ایس اندھیری نگری وچوں کوئی نہیں لنگھیا بچ کے۔ ایس اندھیری نگری وچوں کوئی نہیں لنگھیا بچ کے۔ کسے منایا منتیں ایہنوں تے کسے منایا نچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین، ایہہ پروگرام خصوصی طور تے عوام دی خدمت وچ پیش کر رہے ہاں، جیہدے بانی جناب عمر صاحب چٹھہ آف سلوکے شریف، جنہاں دا ایہہ چینل پنجابی نظارے، جنہوں عوام بڑا خوش ہو کے پسند کر رہی ہے۔ چند الفاظ نیں۔ پاک محمد سرور عالم، پاک محمد سرور عالم، پڑھیا جس دا کلمہ، حشر دیہاڑے کوئی اساڈا مول نہ پھڑسی گلماں۔ کلمہ گو نور بشر تے بحث نکمی کردے، کلمے ہون جنہاں دے زندہ اوہ نبی نہیں مردے۔ مردے دا نہیں کلمہ جائز، رکھیں یاد آئندہ، دنیا اس دا کلمہ پڑھدی، نبی ہووے جو زندہ۔ پاک نبی نوں مردہ آکھن، پڑھدے جس دا کلمہ، حشر دیہاڑے ایہو جیہاں دا کون چھڑاسی گلماں۔ حضرت آدم سب تھیں وڈا رب دا خاص خلیفہ۔ حضرت آدم سب تھیں وڈا رب دا خاص خلیفہ، اوہ وی اوتھے نام اوہدے دا کردا رہیا وظیفہ۔ پاک مبارک جسم دے اتے مکھی مول نہیں بہندی۔ پاک مبارک جسم دے اتے مکھی مول نہیں بہندی، نبیاں، ولیاں، قطباں تائیں سک ملن دی رہندی۔ ہر مردار پلیت جسم نوں رحمت وی نہیں دھوندی۔ کتا ندی وچ پاک نہیں ہوندا، ندی پلیت نہیں ہوندی۔ ہر مردار پلیت جسم نوں رحمت وی نہیں دھوندی۔ کتا ندی وچ پاک نہیں ہوندا، ندی پلیت نہیں ہوندی۔ پاک جنساں وی پھڑن پلیتی، پاک جنساں وی پھڑن پلیتی، او مل کے سنگ پلیتاں، ایسا اجر ملے درگاہوں جیسیاں ہوون نیتاں۔ گدھے کولوں نہیں حاصل کیتی کدی کسے کستوری، گدھے کولوں نہیں حاصل کیتی کدی کسے کستوری، عالماں دے گھر عالم جمن ایہہ کوئی نہیں ضروری۔ کنک جواں دی جنس نہیں ملدی، فرق بڑا وچ بیاں، جانن قدر جوائیاں دا او دین گھروں جو دھیاں۔ فہم فراست مل نہیں لبھدی، حسن نہیں ملدا مالوں، لائق پتر اک وی کافی او 10 نلائقاں نالوں۔ سوچ سمجھ کے بزم دے اندر کیتی اے بات دناواں، جنہاں سلطان سکندر جمے ٹر گئیاں او ماواں۔ گھڑی خوشی دی اک وی کافی ہجر غماں دے سالوں، کم دا سجدہ اک وی کافی او لکھاں نمازاں نالوں۔ بندے رب دے جد وی مردے، او مردے کسے بہانے، بھکھا مردا کوئی نہیں سنیا پورے وچ زمانے۔ ہر ویلے ہر در نہیں کھلدا، پتہ مینوں ہر در دا، ہر ویلے ہر در نہیں کھلدا۔ پتہ مینوں ہر در دا، اوہ جس در کدی بند نہیں کیتا، میں منگتا اس در دا۔ کی لینا اس در تے جا کے سال پچھوں جو کھلے، کی لینا اس در تے جا کے سال پچھوں جو کھلے، جس در کدی بند نہیں کیتا، کون اوہدا در بھلے۔ واہ واہ مرد درویش کتھے نیں، گل کیتی اے ننگی۔ واہ واہ مرد درویش کتھے نیں، گل کیتی اے ننگی۔ مکر فریب دی گودڑی نالوں جھل گدھے دی چنگی۔ رب دے گھر ول جا رہیا اے ہر اک رستہ سندر۔ رب دے گھر ول جا رہیا اے ہر اک رستہ سندر۔ سب دریا جیوں مار وڑاکے ڈگدے وچ سمندر۔ ایس اندھیری نگری وچوں کوئی نہیں لنگھیا بچ کے، ایس اندھیری نگری وچوں کوئی نہیں لنگھیا بچ کے، کسے منایا منتیں ایہنوں تے کسے منایا نچ کے۔ کسے نے نفل نمازاں پڑھیاں ڈاہ کے صاف مصلیٰ، کسے نے نفل نمازاں پڑھیاں ڈاہ کے صاف مصلیٰ، پر اللہ اللہ کردا ایتھوں کر گیا اللہ اللہ۔ کسے نے رام دہائی دتی اوہ مندر دے وچ وڑ کے، کسے نے رام دہائی دتی مندر دے وچ وڑ کے، کسے نے اپنا فرض نبھایا اوہ نوک نیزے تے چڑھ کے۔ کسے نے اپنا فرض نبھایا نوک نیزے تے چڑھ کے۔ پر انھے لولھے حافظ سارے پڑھن قرآن زبانی، تے جنھے پڑھیا ہیٹھ خنجر تے کون اوہدا احسانی۔ میرا پیار اے پیار علی دا، علی پیارا اے میرا۔ میں سہارا ہاں علی دا، علی سہارا اے میرا۔ کسے نے حضرت مولا علی دی حب سینے وچ رکھی، کسے نے حضرت مولا علی دی حب سینے وچ رکھی، اوہ کسے نوں نام علی دا سن کے پیڑ چھڑے وچ وکھی۔